Ari Riaz Islamic Place YouTube channel, please subscribe. صحابہ ستارے لگدے وے چنے آقا صحابہ ستارے لگدے قسم خدا دی بڑے پیارے لگے دل چنے آقا صحابہ ستارے لگدے وے چنے آقا صحابہ ستارے لگدے قسم خدا دی بڑے پیارے لگے دل مینوں قسم خدا دی بڑے پیارے لگے دل سونے دے صحابہ رب سونے دے چہیدے سونے دے صحابہ رب سونے دے چہیدے چنیے نے رب سونے آقا دے کیتے پیارے خدا نو یار سارے لگ دل پیارے خدا نو یار سارے لگ دل قسم خدا دی بڑے پیارے لگے دل چنے آقا صحابہ ستارے لگ دل چنے آقا صحابہ اور میرے نبی دا ہر ایک صحابی میرے نبی دا ہر ایک صحابی جنتی مینو لوگو قسم خدا دی جنتی مینو لوگو قسم خدا دی توبہ صحابہ دے نعرے لگ دل توبہ صحابہ دے نعرے لگ دل قسم خدا دی بڑے پیارے لگے دل چنے آقا صحابہ ستارے لگ دل چنے آقا صحابہ انے دے صحابہ دی قرآن گواہی اس کو یاد تھوڑا سا پہلے آپ مسکرا دیں مسکرا دیں تھوڑا سا اب اس کی تھوڑی آواز تھوڑی سی کرو تھوڑا اور مسکرا دیں سبحان اللہ کہو کڈے دے صحابہ دی قرآن گواہی بکدے کیوں بھنگ باز شیطان سبائی بکدے کیوں بھنگ باز شیطان سبائی بھنگی بھنگ باز چندرے آوارے لگ دے بھنگ باز چندرے آوارے لگ دے قسم خدا دی بڑے پیارے لگے دل چنے آقا صحابہ ستارے لگ دل چنے آقا صحابہ چلدا صحابہ بل کسے دا گزارا نہیں چلدا صحابہ بل کسے دا گزارا نہیں حبے اصحاب بل ہور کوئی چارہ نہیں بن اصحاب دے بس اندھارے لگ دل اصحاب بن اندھارے لگ دل قسم خدا دی بڑے پیارے سبحان اللہ صحابہ بل کسے دا گزارا نہیں حبے اصحاب بل ہور کوئی چارہ نہیں بن اصحاب دے بس اندھارے لگ دے اصحاب بل اندھارے لگ دے قسم خدا دی بڑے پیارے لگے دل چنے آقا صحابہ ستارے لگ دل وے چنے آقا صحابہ مہمان حضرات تشریف لا چکے ہیں میں اپنی حاضری آخر پیش کر کے اجازت چاہوں گا